انہاں دی خبر لے کے آیا اسے ویلے ہدہد حضرت سلیمان دے سامنے پیش ہو گیا تے کی آندا ہے وقال احطت بما لم تحط به وجئتك من سبأ بنبأ یقین ہدہد نے آگے اتنی پیاری کلام کیتی ہے اتنا سونا عذر پیش کیتا ہے اتنا خوبصورت انہیں دلائل دیتے نے اتنا خوبصورت عذر ہے وہ دی اتنی پیاری بات ہے اللہ پاک نے حضرت سلیمان نال ہون والی ہدہد دی بات جانور دی بات پرندے دی بات انہوں اینا پسند کیتا ہے انی عزت دیتی ہے ہدہد دی بات نو اللہ نے قرآن دیا 5 آیتاں بنا دیتا ہے ہدہد نے پرندے نے گل کیتی ہے پر اللہ دی قسمیں عقیدے دی گل کیتی ہے اور ایسی سونی گفتگو کیتی ہے اللہ نے جانور دی بات نو قرآن دیا 5 آیتاں بنا کے نبی پاک دے سینے تے نازل کر دیتا ہے سنو آیتاں ایھا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووارث سليمان داود وقال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين صدق اللہ العظیم حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات اللہ دے پیغمبر سیدنا داود علیہ السلام جو اللہ دے نبی بھی سن اور بادشاہ بھی سن اللہ پاک نے نبوت اور حکومت دوویں شیواں عطا کیتیاں سن حضرت داود علیہ السلام دے 19 بیٹے سی 19 بیٹیاں دے وچوں ایک بیٹے دا نام سی سلیمان علیہ السلام جو کہ حضرت داود علیہ السلام دے جانشین بنے وارث بنے انبیاء دی وراثت علم ہوندا ہے
سیدنا سلیمان علیہ السلام داود علیہ السلام دے وارث بنے. کس چیز دے؟ نبوت دے اور حکومت دے. مال اور دولت دے وارث نہیں، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نحن معشر الانبیاء لا نورث ما ترکنا فہو صدقہ، کہ اسی جو انبیاء دی جماعت ہاں ساڈا مال دولت جائیداد وہ بطور وراثت تقسیم نہیں ہوندی، بلکہ انبیاء دا مال وہ بیت المال میں جمع ہوندا ہے امت دے غریب غرباء واسطے فقیر فقراء واسطے، وہ صدقہ ہوندا ہے، بطور وراثت تقسیم نہیں ہوندا. انبیاء دی وراثت ہوندی ہے علم، وہ دے وارث اہل علم ہوندے نے، علماء ہوندے نے. تو اللہ نے فرمایا وَوَرِثَ سُلَيْمَانُ داوود، اسی سلیمان علیہ السلام نو حضرت داود علیہ السلام دا وارث بنایا. جے تے مال دا وارث ہوندا پھر تے ساری اولاد وارث ہوندی. علم نبوت اور حکومت دا وارث بنایا سلیمان علیہ السلام نو. سیدنا سلیمان علیہ السلام بچپن دے اندر ہی بڑے ذہین سن اور فہم و فراست دے مالک سن، کیونکہ جو نبی ہوندا ہے وہ خوبصورت بھی ہوندا ہے اور خوب سیرت بھی ہوندا ہے. سیدنا سلیمان علیہ السلام جدو نبی بھی بنے اور بادشاہ بھی بنے، اور بادشاہی بھی کیسی کہ اللہ پاک نے ایسی بادشاہی سلطنت اور حکومت عطا کی تھی کہ وہ 4 بادشاہ جنہاں نے پوری زمین دے اتے حکمرانی کیتی ہے، انہاں وچوں ایک حضرت سلیمان علیہ السلام نے، جنہاں نے پوری زمین دے اتے حکومت کیتی ہے اور بادشاہی کیتی ہے. سیدنا سلیمان علیہ السلام اللہ پاک دا شکر ادا کیا کرتے سن کہ اللہ تیرا شکر ہے کہ تو منو اور میرے باپ نو اے عزت مقام اور مرتبہ عطا کیتا ہے، نبوت بھی عطا کیتی ہے اور حکومت بھی عطا کیتی ہے. میں انشاءاللہ سیدنا سلیمان علیہ السلام دے حالات دے بارے جو قرآن و حدیث اندر تذکرہ ہے چند گزارشات پیش کراں گا. ویسے میں سلسلہ انبیاء دے اندر جدوں تمام انبیاء کرام دا سلسلہ وار تذکرہ کیتا ہے آدم علیہ السلام تو لگ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک میں بیان کر چکے ہیں. غالباً 2 یا 3 جمعے پڑھائے سن سلیمان علیہ السلام دے بارے، لیکن ساڑھے انتظامیہ مسجد دے صدر محترم ملک عبدالرشید صاحب اور دیگر احباب دی فرمائش سی کہ سلیمان علیہ السلام دا تذکرہ کر دیو، تے میں انشاءاللہ انہاں دی فرمائش پوری کر دیا ہویا ایک گزارشات پیش کر رہے ہیں، وگرنہ میرا ذہن کچھ اور بیان کرن دا سی، لیکن ان چونکہ انہاں دی فرمائش ہے تے میں انہاں دی فرمائش پوری کر دینا. سیدنا سلیمان علیہ السلام اللہ پاک دا شکر ادا کرتے سن کہ اللہ تو سانو علم نبوت عطا کیتا ہے اور سانو حکمرانی بھی عطا کیتی ہے. اللہ پاک نے حضرت سلیمان علیہ السلام دا او دعائیہ انداز قرآن پاک اندر ذکر کیتا ہے. اللہ پاک نے فرمایا حضرت سلیمان علیہ السلام کیا کرتے سی، الحمدللہ الذی، یا اللہ تیرا شکر ہے تو تعریفاں دا مالک ہے کہ تو مینوں اور میرے باپ نو علم نبوت عطا کیتا ہے، حکومت عطا کیتی ہے، وفضلنا علی کثیر من عبادہ المؤمنین.
حضرت سلیمان علیہ السلام اللہ دیا تعریفاں کر دے، اللہ دا شکر کر دے، الحمدللہ الذی، اس اللہ دا شکر ہے جنہیں سانو علم عطا کیتا ہے، حکومت عطا کیتی ہے، اور اپنی مخلوق دے وچوں سانو بلند مرتبہ تے مقام عطا کیتا ہے۔ حضرت سلیمان علیہ السلام دی حکومت کیسی سی؟ اللہ پاک نے فرمایا والے سلیمان الریح آصفتن تجری بے امرہ الی الارض التی بارکنا فیہا للعالمین۔ اللہ پاک نے فرمایا اسی ہواواں حضرت سلیمان علیہ السلام دے تابع کر دتیاں سی۔ حضرت سلیمان علیہ السلام دی حکومت ہواواں دے اتے سی، جویں حکم دیندے ہواواں اوویں ہی چلدیاں، تیز چلاندے تے تیز چلدیاں، آہستہ چلاندے تے آہستہ چلدیاں۔ اللہ پاک نے فرمایا قرآن پاک دا دوسرا مقام سورہ سبا تے بائیاں بارہ والے سلیمان الریح غدوہا شہر ورواہا شہر۔ اللہ پاک نے فرمایا حضرت سلیمان علیہ السلام دے حکم تے ہواواں چل دیاں، صبح چل دیاں تے ایک مہینے دی مسافت دے برابر سلیمان علیہ السلام نو سیر کروا دیندیاں، شام نو چل دیاں تے جنہ ایک مہینے دے اندر بندہ سفر کردا ہے، سیر کردا ہے، اونی سیر کروا دیندیاں۔ حضرت سلیمان علیہ السلام دی حکومت کتھوں تک ہے؟ وَأَصَلْنَا لَهُ عَيْنَ الْقِطْرِ وَمِنَ الْجِنِّ۔ اللہ پاک نے فرمایا حضرت سلیمان علیہ السلام دی حکومت جنہ دے اتے بھی قائم، شیطانہ دے اتے بھی قائم، ہواواں دے اتے بھی قائم، انساناں دے اتے بھی قائم۔ حضرت سلیمان علیہ السلام دی حکومت جانوراں دے اتے، پرندیاں دے اتے، چرندیاں دے اتے، درندیاں دے اتے، ہر شے دی اللہ پاک نے حکمرانی عطا کر دیتی سی۔ اللہ پاک نے فرمایا وارث سلیمان داود وقال یا ایھا الناس علمنا منطق الطیر وأوتینا من کل شیء ان ھذا لہو الفضل المبین۔ اللہ پاک نے فرمایا سلیمان علیہ السلام کی کہندے سن کہ یا ایھا الناس علمنا منطق الطیر، اے کائنات دے لوگو اللہ نے سانو جانوراں دیاں پرندیاں دیاں بولیاں سکھا دتیاں نے۔ حضرت سلیمان علیہ السلام دے سامنے پرندے چہچہاندے بولیاں بول دے تے حضرت سلیمان سمجھ جاندے تے اپنے دوستوں احباب نو دس دیندے کہ فلانا پرندہ آ گل کہہ رہا ہے، فلاں پرندہ آ گل کر رہا ہے۔ پرندیاں دیاں بولیاں سن لیندے، سمجھ لیندے، پرندیاں دیاں بولیاں جان دے سی، مخلوقات دیاں بولیاں جان دے سی۔ اے سلیمان علیہ السلام دی حکومت ہے۔ علمنا منطق الطیر وأوتینا من کل شیء، کہندے سن اللہ پاک نے سانو ہر چیز عطا کر دیتی ہے، جس شے دی سانو لوڑ پیندی ہے اللہ نے اوہی عطا کر دیتی ہے۔ ان ھذا لہو الفضل المبین۔ اے میرے رب دا فضل ہے، اے اللہ پاک دی مہربانی ہے۔ سننا تیان نال ایک دن حضرت سلیمان علیہ السلام نے اپنے
हवा नू हुक्म दिता, अपने तखत दे उत्ते बैठ गए ते हवा नू हुक्म दिता है। हवा ने तखत उठाया ते चलना शुरू कर दिता। नाल सारे लश्कर ने, सारियां फौजां ने किधर नू जा रहे ने? मक्के शरीफ वाल। किधर नू जा रहे ने? मक्के शरीफ वाल। किधर नो जा रहे ने? मक्के शरीफ वाल। मैं सदके जावा उस अरब तो जिथे सोने ने बकरियां चराइया ने, नाले सदके जावा उन्हां गलियां तो जिथे सोने ने तलियां लाइया ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ओ शहर, सैयदना इब्राहीम अलैहिस्सलाम दा शहर, अंबिया दा शहर, हजरत सुलेमान अलैहिस्सलाम तुर पे मक्के दी तरफ। मक्के पहुंचे, जाके बैतुल्ला दा तवाफ किया, हज कीता, उमरा कीता, इबादत कीती। हजरत सुलेमान अलैहिस्सलाम मुल्के शाम तो उड़े ते मक्के पहुंचे। मक्के जाके की कीता? हज कीता। की कीता? सुलेमान अलैहिस्सलाम ने की कीता? हज करके की बन गए? हाजी सुलेमान की बन गए? हाजी सुलेमान बन गए। हजरत सुलेमान अलैहिस्सलाम फिर उसे मक्के क़याम किया, हज़ारां दी तादाद के अंदर बकरे और दुंबे ज़िबा कीते, दावतां कीतियां, खाने खिलाए। हजरत सुलेमान अलैहिस्सलाम जदों मक्कियों वापस निकले, वह होशेर अल सुलेमान जुनूदो मिनल इनसे वल जिन्ने वत्तैरे फहुम यूज़ाऊन। हजरत सुलेमान अलैहिस्सलाम ने सारे लश्कर कट्ठे कर दे, इंसानां दे लश्कर, जिन्नां दे लश्कर, जानवरां दे लश्कर, परिंदियां दे लश्कर, अपनी पूरी सल्तनत, पूरी फौज नाल लैके चल पे वापस आ रहे ने। चलदियां चलदियां वादिए नमला दे अंदर पहुंच गए। वादिए नमला, और नमल कहते ने अरबी दे अंदर चिऊंटी नू, किनू आंदे ने? कीड़ी नू। हजरत सुलेमान अलैहिस्सलाम कीड़ियां दी वादी अंदर पहुंच गए। हजरत सुलेमान अलैहिस्सलाम जा रहे ने, अगे चिऊंटियां दा मैदान, कीड़ियां दी वादी, चिऊंटियां दी सरदार मलका ने वेखिया या चिऊंटियां दे लीडर ते कायद ने वेखिया उच्ची जगह ते खलो गए कि हजरत सुलेमान अलैहिस्सलाम दा तख्त हवा विच उड़दा आ रहा है, नाल फौजां ते लश्कर आ रहे ने। कालत नमलतुन या अय्युहन नमल उदखुलू मसाकिनकुम ला यातिमन्नकुम सुलैमानो व जुनूदो व हुम ला यशऊरून। चिऊंटियां दी लीडर कह लगी, इन्हां दा कायद कह लगा, चिऊंटियों जल्दी जल्दी अपनिया बिल्लां दे अंदर दाखिल हो जाओ, अपनिया बिल्लां दे अंदर घुस जाओ, घरां दे अंदर दाखिल हो जाओ, किते ऐसा ना होवे बड़ा सुलेमान अलैहिस्सलाम दा लश्कर आ रहा है। ला यहतिमन्नकुम सुलैमानो व जुनूदो, किते सुलेमान अलैहिस्सलाम ते ओदे लश्कर तानू अपने पैरां तले रौंद दा देन। व हुम ला यशऊरून, ते उन्हां नू पता लगना। कीड़ी की कह रही है? असी सुलेमान अलैहिस्सलाम दे पैरां थले आ गए ते सुलेमान अलैहिस्सलाम नू पता लगना। कीड़ी आले दी इज्जत नहीं सी भी अल्लाह दा नबी होवे, एडी वड्डी हुकूमत, एडी वड्डी बादशाही, हर शहर दे उत्ते हुकूमत है, ते पता ही ना लगे भी कीड़ियां पैरां थले आ गई ने। अल्लाह दी हर मखलूक अल्लाह दे अहकामात दी पाबंद है। ओ कीड़ी होए, ओ कीड़ा होए, ओ हुद होए, कोई भी जानवर होए, कोई भी परिंदा होए, रब दियां सारियां मखलूकात रब दे अहकामात दियां पाबंद ने।
جے عقیدہ سیکھنا جے تے جانوراں کولوں سیکھ لو. جانور کدی سرکشی اور بغاوت نہیں کرتے. رب دیاں مخلوقات دے وچوں جدوں بھی بغاوت کرتے ہیں یا انسان کرتے ہیں یا جن کرتے ہیں. اللہ دے نال کدی کسی مخلوق نے بغاوت نہیں کیتی. رب نے کہا نا مینوں سجدہ کرو. کیوں بھئی رب نے کہا مینوں سجدہ کرو. اب مجھاں نوں عام زبان چ کی آندے ہو؟ کی آندے ہو؟ ڈنگر. کدی کسی ڈنگر نے ڈنگر نوں سجدہ کیتا؟ کدی کسی مجھ نے مجھ نوں سجدہ کیتا؟ کسی گاں نے گاں نوں سجدہ کیتا؟ کسی بکرے نے بکرے دے سامنے سر چکایا؟ ساریاں مخلوقات احکامات دیاں پابند نے کہ سجدے اور عبادت دے لائق کون ہے؟ اللہ ہے اور کلا ہے. اے انسان ہی ہے جڑا انسان آگے جھکدا ہے. زندے آگے بھی جھکدا ہے, مرے آگے بھی جھکدا ہے, قبراں تے بھی جھکدا ہے. صرف انسان بغاوت کردا ہے یا جن بغاوت کردے نے. رب دیاں مخلوقات رب دے حکامات دیاں پابند نے. کیڑی دا عقیدہ ہے اور قرآن چ لکھیا ہے, میں کولوں نہیں کہہ رہا. کہنے لگی ہے لا یاتمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون. سلیمان علیہ السلام تے ادا لشکر تانوں پیراں تھلے روند دے گا تے سلیمان نبی نو پتہ لگنا نہیں. ساریاں چیزاں دے علم جانن والا کون ہے؟ اللہ ہے. جدوں کیڑی نے اے گل آکھی, ہوا نے کیڑی دی گل نو چکیا تے سلیمان علیہ السلام دے کنا تک پہنچا دیتا. تے سلیمان علیہ السلام ہر شے دی بولی سمجھ دے سی. جدوں کیڑی دے الفاظ کن تک پہنچے تے گل دی سمجھ آ گئی. فتبسم ضاحکا من قولها قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدیا وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین. اللہ پاک دا قرآن ہے 19 پارہ ہے تے سورہ نمل ہے. جس سورت دے اندر اللہ نے چیونٹی دا ذکر کیتا, اللہ نے اس پوری سورت دا نام ہی چیونٹی دے نام تے سورہ نمل رکھ دیتا ہے. یہ سورہ نمل تے 19 پارہ ہے. سلیمان علیہ السلام نے سنیا تے حسبے تے بعض مفسرین نے لکھیا ہے یہ چیونٹیاں آئیاں سی بارش منگن واسطے. کادے واسطے؟ بارش منگن واسطے آئیاں سن, دعا کرنے واسطے آئیاں سن کہ یا اللہ اسی بھی تیری مخلوق وچوں ایک مخلوق آ, تیریاں مخلوقات دے وچوں ایک چھوٹی جی مخلوق آ. اللہ سانوں میں بارش دی لوڑ ہے, بارش نازل کر دے. سلیمان علیہ السلام نے گلاں سن لیاں تے اپنے دوستاں نوں کہن لگے کیڑی نے دعا کر دیتی ہے, اللہ نے بارش نازل کر دینی ہے. ایک ہور عقیدہ سامنے آ گیا کہ کیڑی دعا بارش دی کدے کولوں کر رہی ہے تے وقت دا پیغمبر اور نبی کول موجود ہے. اسی تے فوت ہوئے ولی دی قبر تے جان واسطے لاہور دا, پاک پتن دا, بغداد دا, سیون شریف دا سفر کرنے پہ اوتھے جا کے دعا کریے. تے کیڑی دے تے کول وقت دا پیغمبر ولی نہیں, کوئی عام نیک بندہ نہیں, نبی ابن نبی, پیغمبر ابن پیغمبر, اللہ دے نبی دا بیٹا, خود نبی, وقت دا بادشاہ حکمران سلیمان علیہ السلام موجود ہے. کیڑی رونی رب رحمان اگے انہیں عرض نہیں کیتی سلیمان اگے. کیڑی رونی رب رحمان اگے
انہیں عرض نہیں کیتی سلیمان اگے پڑھ ویخ تے رکھ قرآن اگے پڑھ لا الہ الا اللہ سننا تے آنر حضرت سلیمان علیہ السلام نے گلاں سنیاں تے مسکرا پے تے کی آندے نے رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی والا والدیا یا اللہ مینوں توفیق دے میں تیرا شکریہ ادا کراں انہاں نعمتاں دی وجہ تو جڑیاں نعمتاں اور احسان تو میرے اتے کیتے تے جڑے احسان میرے والدین اتے کیتے یا اللہ مینوں توفیق دے میں نیک اعمال کردا رواں وادخلنی برحمتک فی عبادک الصالحین یا اللہ تیری رحمت دا تیرا سلیمان بھی محتاج ہے میرے تے اپنی رحمت کر دے اپنے نیک بندیاں وچ شامل کر دے حضرت سلیمان علیہ السلام نے پھر پرندیاں تے جانوراں تے تمام اپنے لشکراں دی حاضری لگائی حضرت سلیمان علیہ السلام نے حاضری لائی کہ کیڑا کیڑا موجود ہے تے کیڑا کیڑا غیر حاضر ہے حضرت سلیمان نے جدو حاضری لائی تے حاضری دے وچ کی ویکھیا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بسلطان مبین حضرت سلیمان علیہ السلام نے حاضری لائی جدو سارے لشکران دی تے سلیمان علیہ السلام نے ویکھیا لشکران دے اندر ایک لشکر پرندیاں دا پرندیاں دے وچوں ہد ہد غائب ہے ہد ہد موجود نہیں کہنے لگے وقال ما لی لا اری الہدہد ام کان من الغائبین کی ہو گیا ہے مینوں ہد ہد نظر نہیں آ رہا کی کہہ رہے ہیں مینوں ہد ہد معلوم ہے لکیاں چھپیاں ویکھن والا کون ہے وقت دے پیغمبر کہہ رہے ہیں ہد ہد کتنے وے مینوں نظر نہیں آ رہا ہن کہ کنیاں مخلوقات کنے لشکر نے وہ کہنا دیں دے کہ نالے اللہ دے نبی ہو تے نالے کہنا نظر نہیں آیا تو تے سارا کچھ جان دے ہو پر رب دیاں ساریاں مخلوقاں رب دے احکامات دیاں پابند نے انہاں نوں پتہ ہے عقیدہ کی ہے یہ عقیدے دا بگاڑ یا جنہ پایا یا انسانہ پایا ہے اور کوئی رب دی مخلوق رب دی بغاوت نہیں کرتی ایکو شیطان نے ابلیس نے کیتی ہے نا بغاوت قیامت تک ذلیل ہو دیا ہے ساڈے تے رب دی رحمت ہے نبی پاک دی دعا ہے اور نبی پاک دی امت سمجھ کے اللہ ساڈے نال محبت کرتا ہے اسی کنی بغاوت کرنے ہیں شیطان نے ایک سجدہ نہیں کیتا اسی روز کنے نہیں کرتے رب نے پھر بھی سانو موقع دیتا ہے خرے بندے بن جان خرے سمجھ جان ہائے میرے اللہ حضرت سلیمان علیہ السلام کہتے نے ام کان من الغائبین کی ہو گیا مینوں ہد ہد نظر نہیں آندا کیوں کتے غائب ہو گیا ہے جے تے او غیر حاضر ہے انہیں غیر حاضری کیتی ہے لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا وہ دی غیر حاضری دی وجہ تو میں انہوں سخت سزا دیاں گا یا تے صرف سزا ہی دیاں گا او لَأَذْبَحَنَّهُ یا میں انہوں چھری لے کے ذبح کر دیاں گا غیر حاضری بغیر اجازت تو چھٹی کی دی ہے سزا دیاں گا کوئی بغیر اجازت تو طالب علم چھٹی کرے تو سزا دینا ہے نبوی طریقہ ہے بغیر اجازت تو غیر حاضری ہے
سزا دیاں گا یا میں انہوں ذبح کر دیاں گا. تے تیسری گل اولا یات ینی بسلطان مبین، یا کوئی معقول بہانہ لے کے آئے گا تے معافی مل جائے گی. بعض دفعہ چھٹی کرنی پی جاندی ہے، بہانہ مقبول ہوندا ہے لیکن اگاہ نہیں کیتا جاندا. انج بھی ہو جاندہ نا، جے مقبول بہانہ ہوئے گا، قابل قبول عذر ہوئے گا تے پھر چھٹی قبول، وگرنہ سزا ملے گی. فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ، اجے تھوڑی دیر گزری ہے تے ہدہد صاحب بھی آ گئے. ہدہد آ گیا، پرندے ملے، دوسرے دے سجن بیلی ملے. کتوں آیا؟ انہوں نے کہا میں تو بڑی دور گیا سا. انہوں نے کہا ذرا پیش ہو، حاضری لگی ہے تیری، غیر حاضری ہے. کی کیا سلیمان علیہ السلام نے؟ انہوں نے کہا میں سزا دیاں گا. ہور کی کیا ہے؟ انہوں نے کہا میں انہوں ذبح کر دیاں گا. ہور کی کیا ہے؟ انہوں نے کہا ہور کیا جے معقول بہانہ عذر تے دلیل ہوئے گی پھر میں معافی دے دیاں گا. ہدہد کہنے لگا پھر خیر ہے، پھر خیر ہے. ہویا کی سی؟ کہنے لگا میں اڑتا اڑتا نکلیا، ایک اور ہدہد مینوں ملیا. وہ کہنے لگا کتوں آیا؟ میں کہا ملک شام تو. میں پوچھا تو کتوں آیا؟ انہوں نے کہا ملک سبا تو. انہوں نے کہا ساڈا ملک آ کے ویکھ، ہریالی، باغات اور بڑا حسینو جمیل تے خوبصورت ترین ساڈا ملک ہے. تے کہنا میں آخیا ساڈا ملک آ کے ویکھ، ساڈے بادشاہ دی ہر شے دے اوتے حکمرانی ہے. انہوں نے کہا تو اپنے بادشاہ نو چھڈ، ساڈے ملک دی ملکہ آ کے ویکھ جہاں بہت بڑا تخت ہے. پھر میں وہ نال چلا گیا، میں سیر کیتی، آن تو دل نہیں سی کرتا. دو شیواں ویکھیاں جڑیاں مینوں پسند نہیں سن، انہاں دی خبر لے کے آیا. اسے ویلے ہدہد حضرت سلیمان دے سامنے پیش ہو گیا تے کی آندا ہے؟ وَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ یقین. ہدہد نے آگے اتنی پیاری کلام کیتی ہے، اتنا سونا عذر پیش کیتا ہے، اتنا خوبصورت انہیں دلائل دیتے نے، اتنا خوبصورت عذر ہے، وہ دی اتنی پیاری بات ہے. اللہ پاک نے حضرت سلیمان نال ہون والی ہدہد دی بات، جانور دی بات، پرندے دی بات انہوں اینا پسند کیتا ہے، اینی عزت دیتی ہے. ہدہد دی بات نو اللہ نے قرآن دیاں 5 آیتاں بنا دیتا ہے. ہدہد نے پرندے نے گل کیتی ہے، پر اللہ دی قسم عقیدے دی گل کیتی ہے اور ایسی سونی گفتگو کیتی ہے. اللہ نے جانور دی بات نو قرآن دیاں 5 آیتاں بنا کے نبی پاک دے سینے تے نازل کر دیتا ہے. سنو آیتاں. اللہ پاک نے فرمایا ہدہد آگے کی آندا ہے فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ یقین. إِنِّي وَجَدتُ امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون. ألا يسجدوا لله الذي يخرج الخبأ في السماوات والأرض ويعلم ما تخفون وما تعلنون. الله لا إله إلا هو رب العرش العظیم.
میں قربان جاواں اے ہدہد دی کلام ہے رب دا قرآن ہے 19 پارا تے سورہ نمل ہے اللہ نے ہدہد دی بات نو 5 ایتاں بنا دیتا ہے ہدہد کی آندا ہے تو بما لم تحط بہی اے نبی سلیمان میں تواڈے کول ایسی خبر لے کے آیا جدا تانوں پتا اوئے ہوئے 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 ہدہد بھی اہل حدیث نکل آیا جی سامنے کو لوگ کہہ رہے ہیں سلیمان علیہ السلام تو بما لم تحط بہی وجئتک من سبأ بنبأ یقین میں ملک سبا تو ایک بڑی یقینی تے اہم خبر لے کے آیا جس خبر دا تانوں پتا تسی کہہ کے ویکھو یہ تو ہدہد نے کہہ لیا ہے نا تسی کہہ کے ویکھو نبی نو نہیں پتا اللہ گستاخ نے منکر نے نبی پاک نو نہیں پتا نبی سلیمان دے سامنے کو لوگ کہہ رہا ہے جڑی میں خبر لے کے آؤں تو خبر دا تانوں پتا کیڑی خبر ہے انی وجدت امراتن تملکہم وأوتیت من کل شیء ولا عرش عظیم میں ویکھیا ہے ملک سبا دے اتے ایک عورت حکمرانی کر رہی ہے کون حکمرانی کر رہی ہے عورت ملک سبا ادھا جڑا بادشاہ سی نا او دے بیٹے کوئی نہیں سن صرف ایک بیٹی سی جو فوت ہویا تے تانوں پتہ ہے جڑی ہوندی ہے نا عوام انہوں اپنے لیڈر نال پیار ہوندا ہے تے جویں لیڈر نال پیار ہوندا ہے اوویں لیڈر دی اولاد نال اوویں لیڈر دی اولاد نال بھی پیار ہوندا ہے بادشاہ فوت ہو گیا بیٹا ہے کوئی نہیں سی بیٹی سی انہیں دی بیٹی نو تخت تے بٹھا کے تے حکمران بنا دیتا اس بیٹی دا نام کی سی ملکہ ہے سبا شہر سی بیٹی دا نام کی ملکہ ہے سارا نو پتا ہے اونج اے نہ قرآن چ لکھیا ہے نہ حدیث چ لکھیا ہے ہاں چلو تسی کہندے ہو میں مان لینا کی سی ملکہ ہے ہاں ایک قرآن یا حدیث نہیں تسی کہندے ہو میں مان لینا چلو میں بھی یہی کہہ دینا ملکہ بلقیس تواڈے کہن تے مان لینا ٹھیک ہے نا اے مفسرین نے مورخین نے نام ذکر کیتا ہے قرآن و حدیث دا نام نہیں جدوں ایران دا بادشاہ کسرا فوت ہویا تے ایرانیاں نے او دی بیٹی نو تخت تے بٹھا دیتا حکمران بنا لیا بخاری شریف دی حدیث نبی پاک نو خبر ملی آپ نے فرمایا لن یفلح قوم ولو امرہم امراتن اور قوم کدی کامیاب نہیں ہو سکتی جنہ دی حکمران عورت ہوئے گی جس قوم دی حکمران عورت ہوئے نبی پاک نے فرمایا او عورت کدی کامیاب ہو سکتی نہیں ایویں ہدہد کہہ رہے آئے انہاں دی حکمران ایک عورت ہے تے عورت دا حکمران ہونا ہدہد نو برداشت ہویا ہن تے کئی بڑے بڑے برداشت کر لیندے نے اس جانور نو برداشت نہیں ہویا پرندے نو برداشت نہیں ہویا انہیں آکھیا مینوں عورت دی حکمرانی برداشت نہیں ہوئی اے دسن واسطے آیا والا عرش عظیم اس ملکہ دا بہت بڑا تخت ہے اگلی گل ایک گل تے مینوں اے پسند نہیں آئی کہ اس قوم دی حکمران عورت ہے تے دوسری گل مینوں اے نہیں پسند آئی وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل وهم لا يهتدون ہدہد کہہ لگا میں ویکھے آئے او قوم سورج دی عبادت کر دیئے وجدتها وقومها او ملکہ وی تے او دی قوم وی یسجدون للشمس من دون اللہ اللہ نو چھڑ کے کنوں سجدہ کر دینے
सूरज नो सजदा करते ने, सूरज दी पूजा करते ने, सूरज दी इबादत करते ने। वज़य्यन लहुम शैतानो अमालहुम, शैतान ने उन्होंने ला लिया है, उन्होंने गुमराह कर दिता है, बहका दिता है। फसद्दहुम अनिस सबील वहुम ला यहतदून, सीधे राह हटा दिता है, वो हदायत नहीं बल्कि गुमराह हो गए ने। हुदहुद नू औरत दी हुक्मरानी भी वारा नहीं खांदी ते शिरक भी वारा खांदा। अल्लाह नाल शिरक होवे हुदहुद नू वारा खांदा, हुदहुद नू वारा नहीं खांदा, चंगे भले मौलवियों नू वारा खांदा है। और हजरत यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह क्या करते सन, हुदहुद दी इन्नी सिरी है, किन्नी इन्नी कु सिरी है, ਉਹਦੇ ਵਿੱਚ ਅਕਲ ਕਿੰਨੀ ਕੁ ਹੋਏਗੀ, ਇੰਨੀ ਕੁ ਸਿਰੀ ਹੈ, ਉਹਨੂੰ ਸ਼ਿਰਕ ਵਾਰਾ ਨਹੀਂ ਖਾਂਦਾ। ਤੇ ਮੌਲਵੀਆਂ ਦੇ ਪਤੀਲੇ ਜਿੱਡੇ ਸਿਰ ਨੇ, ਇਹਨਾਂ ਸਿਰਾਂ ਨੂੰ ਕਬਰਾਂ ਤੇ ਝੁਕਾਉਂਦੇ ਨੇ, ਗੈਰੁੱਲਾਹ ਅੱਗੇ ਝੁਕਾਉਂਦੇ ਨੇ। ਇਹ ਜ਼ਾਤ ਖੁਦਾ ਫਰਮਾਂਦੀ ਨੀ, ਜਿਹੜੀ बीबी शिरक कमांदी नहीं, वो बीबी सी ना, आप भी शिरक कर दी तो सारी कौम नू शिरक ते लाया है। ए जात खुदा फरमांदी नहीं, जड़ी बीबी शिरक कमांदी नहीं, ओ कदी ना बख्शी जांदी नहीं। सरसी दोज़ख दी विच नार, एक दिन मर जाना। अल्लाह बाजन गैर पुकार, इत्थे नहीं रहना। सानू दसिया उस नबी ने नी, जिदा रोज़ा विच मदीने नी। सानू दसिया उस नबी ने नी, जिदा रोज़ा विच मदीने नी। जेड़े मुशरक लोग कमीने नी, होसन हशर, होसन दिन हशर दे ख्वार, एक दिन मर जाना। अल्लाह बाजन गैर पुकार, इत्थे नहीं रहना। क्यों मत्था टेके कबरानो, कदी शजरानो कदी हजरानो। क्यों मत्था टेके कबरानो, कदी शजरानो कदी हजरानो, कदी जेरानो कदी जबरानो। क्यों बैठा है रब वसार, एक दिन मर जाना। अल्लाह बाजन गैर पुकार, इत्थे नहीं रहना। मैं कुर्बान जावा, हुदहुद कह रहा है मैनू शिरक वारा खांदा। सुलेमान सलाम कह लगे अच्छा सूरज नू सजदा करते ने, तो सजदा किनू करना चाहिए? क्यों भी हुदहुद साहब, फिर तुसी दसो वो सूरज नू सजदा करते ने तो सजदा किनू करना चाहिए? कह लगा अल्लाह यसजुदू लिल्लाहिल्लज़ी युखरिजुल खबा फिस्समावाति वल अर्ज़ि व यअलमु मा तुख़फ़ूना व मा तुअलिनून। अल्लाहु ला इलाहा इल्ला हुवा रब्बुल अर्शिल अज़ीम। सजदा किनू करना चाहिए? अल्लाह नू। सजदे दे लायक कौन है? अल्लाह है, और अल्लाह कल्ला है, अल्लाह तो इलावा कोई सजदे दे लायक। हजरत सुलेमान अलैहिस्सलाम ने गल्लां सुनियां ते कह लगे काला सनंजुरो असदकता अम कुंता मिनल काज़िबीन। ले हुण फिर मैं चेक कर लेना फिर तेरियां दलीलां तेरियां रिपोर्टां ते खबरां दुरुस्त ने कि नहीं। हाँ, कोई भी मुनसब होए, कोई भी मुदर्रस होए और कोई भी जिम्मेदार होए, आने वाली रिपोर्टां एक बार चेक कर लैनियां चाहिए ने भी सही ने कि नहीं। कई बच्चे स्कूल आ कह देंगे ना, स्कूल आ कह देंगे ने मेरी दादी फौत हो गई सी,
ہاں وہ ماسٹر صاحب گھر فون کرتے ہیں، ہاں جی آ 3-4 دن یا دادی بہت ہو گئی، وہ آتا دادی بہت ہوئی 5 سال ہو گئے نے، یہ ہر سال دادی نو مارتا ہے، جدو چھٹی کرنی ہوتی دادی کا بہانا ہے، رپورٹ آوے تو رپورٹ چیک کر لینی چاہیے بھی خبر صحیح ہے کہ نہیں۔ تے کو بھی کوئی خبر آوے دین دے معاملے چ، شریعت دے معاملے چ، عقیدے دے معاملے چ، مسائل دے معاملے چ، نماز کنج پڑھنی ہے، نماز دا طریقہ کی ہے، آ کم کرنا ہے کہ نہیں کرنا، کوئی بھی خبر آوے کسی بھی مولوی والوں، وہابی ہوئے، سنی ہوئے، دیوبندی ہوئے، بریلوی ہوئے، اس خبر نو چیک کر لینا چاہیے، صحیح کہنے سانو دال آئی آتا ہے، ٹھیک ہے نا، چیک کر لینا چاہیے۔ حضرت سلیمان علیہ السلام کہنے لگے میں چیک کر لینا، ہوں پھر کی کر اذهب بکتابی ھذا فالقہ الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون۔ حضرت سلیمان علیہ السلام کہنے لگے اور پھر میرا ایک خط لے جا، پھر میں خط دے دینا، اے لے جا جا کے پیش کر، پھر جو جواب آئے گا پھر میں ویکھ لواں گا واقعی حالات انجی نے یا تو صرف اپنی معافی واسطے بہانہ تراش رہے ہیں۔ حضرت سلیمان علیہ السلام نے خط لکھیا تے کیویں لکھیا، انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالی علیہ واتونی مسلمین۔ حضرت سلیمان نے خط لکھیا اے سلیمان دی طرفوں میں تے بسم اللہ الرحمن الرحیم کدے نام تو شروع کرنا، اللہ دے نام تو جو بڑا مہربان اور رحم کرنے والا ہے۔ اے سب تو پہلو تحریر دے اتے بسم اللہ مفسرین نے لکھیا ہے کہ سلیمان علیہ السلام نے لکھی ہے، تحریر دے اتے کی لکھیا ہے 786 لکھیا نہیں، 786 بسم اللہ دا بدل ہو سکتا کدی بھی نہیں ہو سکتا، کدی بھی نہیں ہو سکتا، یہ سراسر ظلم ہے۔ بسم اللہ بسم اللہ ہے، بسم اللہ الرحمن الرحیم پڑھیا اجر ملتا ہے، ثواب ملتا ہے، درجات بلند ہوندے نے، برکتاں رحمتاں نازل ہوندیاں نے، تے 786 آکھیاں کنیاں نیکیاں ملدیاں نے۔ بسم اللہ یہ دشمناں دی منکراں دی سازش ہے کہ برکت والے اور اللہ دے نام تو ہٹان واسطے ساڑھے کے 786 کر دیتا ہے، اور اسا من بھی لیا کئیاں نے، اچھا نہیں اللہ ماشاءاللہ کئی ہے نے جنہیں نہیں من دے۔ حضرت سلیمان علیہ السلام نے بسم اللہ تو خط دا آغاز کیتا، خط کی لکھیا اللہ تعالی علیہ واتونی مسلمین، سرکشی چھڑ دیو تے میرے فرما بردار تابعدار بن کے میرے کول آ جاؤ، بس اینا ہی لکھیا ہے، کوئی لمبی چوڑی تحریر نہیں، بحثوں ویسا نہیں، 2 لفظی گل کی ہے اللہ تعالی علیہ واتونی مسلمین، سرکشی چھڑ دیو، شرک چھڑ دیو، بغاوت چھڑ دیو، فرما بردار تے مواحد بن کے میرے کول آ جاؤ۔ اے خط بھی ہے، اے پیغام بھی ہے، اے دھمکی بھی ہے، بھی چنگے رہو گے مسلمان بن کے آ جاؤ، سرکشی چھڑ دیو۔ کیسی جرت ہے، کیسی دلیری ہے، کیسی بہادری ہے، کسی قسم دا ڈر، پوری جرت دے نال لکھیا کہ تابع دار ہو کے میرے کو آ جاؤ، سرکشی چھڑ دیو۔ 2 لفظی پیغام بھی دیتا ہے، پوری جرت دے نال دھمکی بھی دیتی ہے، تے ساڈے حکمران ہائے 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 ظلم و ستم۔ ویکھو فلسطین دے اندر اللہ معاف فرمائے، وہ ویڈیو کلپ آندے نے ویکھ کے کلیجہ پھٹ جاندا ہے، 57 اسلامی ممالک نے حکمران سب ستے نے۔ حضرت سلیمان علیہ السلام نے ایک ملک دے بارے خبر ملی ہے، کوئی ویڈیو کلپ نہیں ویکھیا، نہ للکارے آئے، نہ کوئی بغاوت اعلان کیتی، اپنے ملک دے اندر کر رہے نے جو کر رہے نے، سرکشی دی خبر ملی ہے، پوری جرت نال خط لکھیا ہے۔ اے ہوندی اللہ دے نیک بندیاں دی اور مرد مجاہد دی نشانی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کمانڈر
آپ دا ایک مجاہد فوجی ایران دی طرف گیا نبی پاک دا پیغام لے کے. انہاں نوں پتہ لگا کہ مدینے سفیر تے قاصد آ رہا ہے پیغام لے کے. انہاں دور تک کلین وچھا دیتے تا استقبال واسطے پروٹوکول واسطے کہ ویکھ کے مروب ہو جائے گا کہ اتنے تے ٹھاٹھ باٹھ بڑی ہے, روب تے شان بڑی ہے, پروٹوکول تے استقبال بڑا ہے. کلیم دور تک بچھائے نے. نبی پاک دی فوج دا سپاہی مجاہد گھوڑے تے سوار آ رہا ہے. گھوڑے تو نیچے نہیں اتریا, گھوڑے سمیت کلین دے اتے چڑھ گیا. انہاں دے کلینا دے اتے گھوڑا دوڑایا اور جتے بادشاہ بیٹھا سی تخت دے قریب پہنچ گیا. اپنا نیزہ کلیم دے اتے رکھ کے گاڑ کے نیچے اتریا. کہنے لگا بادشاہ تخت تو نیچے اتر, میری گل سن, میں تیرے کو مدینے والے دا پیغام لے کے آیا. نہ بحث مباحثہ ہے نہ لمبی چوڑی تقریر ہے, صرف پیغام ہے. پیغام کی ہے کہ فرما بردار ہو جاؤ, اسلم تسلم, مسلمان بن جاؤ, کلمہ پڑھ لو, مدینے والے دے غلام بن جاؤ. اگر تسی مدینے والے دے غلام نہیں بننا, اپنا مذہب اور عقیدہ یہ ہوئی رکھنا ہے تے ساری زمین اللہ دی ہے اور اللہ دی زمین دے وارث اللہ دے نیک بندے نے. اس زمین تے رہن دا سانو ٹیکس دیو, کرایہ دیو, جزیہ دیو. جزیہ دیو گے تسی محفوظ ہو. اگر جزیہ بھی نہیں دینا تو تیار ہو جاؤ, میں محمدی فوج لے کے آیا, لڑن واسطے تیار ہو جاؤ. اللہ دی قسم جے مسلمان بھی نہیں ہونا اور اللہ دی زمین دا اللہ دے نیک بندیاں نو کرایہ تے ٹیکس بھی نہیں دینا, پھر لڑن واسطے تیار ہو جاؤ. جنہ تسی زندگی نال تے شراب نال پیار کردے ہو ادوں ود کے اسی موت نال پیار کر رہے ہیں. اور سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دیا فوجاں دا عظیم سپاہ سالار چار پائی تے فوت ہون لگا, جنہیں اپنی زندگی دے اندر 20 جنگاں دے اندر شرکت کیتی ہے. اور اس نیت دے نال کہ میں اللہ دے رستے دے اندر شہید ہو جاواں, شہادت دی تمنا لے کے گئے. چار پائی تے لیٹے نے, آخری وقت آ گیا, اکھاں چوں آنسو نکل پئے. کسے آکھیا خالد بن ولید کیوں رو رہے ہو, تسی نبی پاک دے صحابی ہو, کیوں رو رہے ہو, نبی پاک نے جنت دی ضمانت دیتی ہے, کیوں رو رہے ہو. نبی پاک نے فرمایا خالد سیف من سیوف اللہ, اللہ دیاں تلواراں چوں ایک تلوار ہے, کیوں رو رہے ہو, تسی تے پکے جنتی ہو. حضرت خالد بن ولید کہن لگے رون اس گل دا نہیں کہ میں دنیا تو جا رہا, رون تے اس گل دا ہے کہ ساری زندگی دل وچ ایک تمنا پالی سی کہ اللہ میدان جنگ دے اندر شہید ہو جاواں. اس نیت دے نال 20 جنگاں دے اندر شامل ہویا, صفے اول تے کھڑا ہو کے لڑیا, مقابلہ کیتا. میرے جسم تو کپڑا اٹھاؤ, میرے جسم دے پورے فرنٹ دے اتوں ایک ایسا حصہ انگلی رکھ کے وکھا دیو جتے زخم دا نشان نہ ہوئے. میرے پورے جسم دے وچوں اینا حصہ جتے تسی انگلی رکھ سکو وکھا دیو جتے تیر دا, تلوار دا, نیزے دا, برچھی دا زخم نہ لگا ہوئے. میں زخماں نال چور بھی ہویا, میدان جہاد دا مجاہد بھی رہا, لیکن اج موت آ رہی ہے تے بستر پہ آ رہی ہے. دنیا کے بزدلوں کو خالد بن ولید کا پیغام دے دو, اگر موت لکھی ہوئی نہ ہو تو موت خود زندگی کی حفاظت کرتی ہے. سن لو بیان نال, زندگی اور موت دا مالک کون ہے؟ جی اللہ نے میدان جہاد وچ موت نہیں لکھی تے نہیں آئے گی. دنیا دے بزدلاں نوں دس دیو جو جہاد تو اور کافراں تو, اسلام دشمناں تو اس وجہ تو ڈر دے رہے کہ سانو مار نہ دین, تباہ و برباد نہ کر دین. دنیا دے بزدلاں نوں خالد بن ولید دا پیغام دے دیو جے موت لکھی ہوئی نہ ہوئے تے موت خود زندگی دی محافظ بن جاندی ہے, زندگی دی حفاظت کردی ہے. اج خالد نوں موت آ رہی ہے تے بستر تے آ رہی ہے. سن لو پیان نال,
جرت بہادری دلیری اے مومن دی میراث ہے اللہ اسی تیرے حضور دعا کرنے ہاں پوری دنیا دے مظلوم مسلمانہ دی مدد فرما اللہ فلسطین دے مسلمانہ نو رہائی عطا فرما اللہ قبلہ اول بیت المقدس نو آزادی نصیب فرما اللہ مسلم حکمرانہ نو خیرت نصیب فرما اسلامی حکمرانہ نو حمیت نصیب فرما اللہ انہاں نو آزادی عطا فرما تے اللہ سانو خیرت عطا فرما حضرت سلیمان علیہ السلام نے ماڈل نمونہ مثال بن کے پوری جرت دا مظاہرہ کیتا ہے ملکہ کو خط گیا نا تے خط ویکھ کے حکمراناں نو وزیراں نو اے تے 12,000 وزیر سن ایک ایک وزیر دے متحد ایک ایک لاکھ بندہ کم کرتا سی ایڈی وڈی حکومت وزیراں نے بلایا کی کریے انہوں نے کیا کرنا کی ہے آرڈر کرو انٹرنیٹ بجا دیاں گے انہوں نے کہا ایڈے کالے نہ پو جس انداز نال پیغام آیا ہے اور جس طرح دھمکی امیز 2 لفظاں دے اندر انہیں اپنا پیغام دے دیتا ہے کوئی معمولی انسان نہیں اور جدو بادشاہ کسے ملک دے اتے حملہ کر دینے تے عزت والیاں نو ذلیل کر کے رکھ دے نے انہاں دی نظراں وچ کوئی بادشاہ تے کوئی رعایا کوئی عوام تے کوئی حکمران نہیں ہوندا اکو نظر نال ویکھدے نے بلکہ حکمراناں نو تے ڈاڈی نظر نال ویکھدے نے اس واسطے یہ کام نہیں کرنا بہرحال پھر اگے دے معاملات تفصیلی نے اور لمبے نے جمعے دا وقت ختم ہو گیا ہے تسی احباب مصروفیات والے بھی ہوندے ہو میں بس اے دعا کرنا اللہ تیرے قرآن دے اندر جو عقیدہ توحید دا پیغام ہے اللہ سانو نصیب کر دے اللہ زندہ رکھی دے عقیدہ توحید دے اتے اللہ موت بھی آوے جدو آخری آوے سا اللہ پڑھیے لا الہ اللہ توحید تے زندہ رکھی توحید تے موت نصیب فرما اللہ سعادت والی زندگی شہادت والی موت نصیب فرما زندہ رکھی تے نبی پاک دی اطاعت دے اندر فرما برداری دے اندر اللہ موت آوے تے نبی پاک دی غلامی تے موت نصیب فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین دی خبر لے کے آیا اسے والے ہد حضرت سلیمان دے سامنے پیش ہو گیا تے کی آندا ہے وقال آہتو بما لم تحط بہی وجئتک من سبأ بنبأ یقین حدود نے آگے انی پیاری کلام کیتی ہے اینا سونا عذر پیش کیتا ہے اینا خوبصورت انہیں دلال دیتے نے اینا خوبصورت عذر ہے او دی اینی پیاری بات ہے اللہ پاک نے حضرت سلیمان نال ہون والی ہد دی بات جانور دی بات پرندے دی بات انہوں اینا پسند کیتا ہے اینی عزت دیتی ہے ہد دی بات نو اللہ نے قرآن دیا 5 ایتاں بنا دیتا ہے ہد نے پرندے نے گل کیتی ہے پر اللہ دی قسمیں عقیدے دی گل کیتی ہے اور ایسی سونی گفتگو کیتی ہے اللہ نے جانور دی بات نو قرآن دیا 5 ایتاں بنا کے نبی پاک دے سینے تے نازل کر دیتا ہے سنو ایتاں